کیتا ہویا بھلوان۔ میں بڑی مشکل نال پپو نوں تیرے پچھے جان توں روکیا۔ اوئے، کی ہویا؟ جیہڑا اج تک نہیں ہویا تے نہیں ہونا چاہیدا سی۔ اوئے، جنھے پولیساں دے بلاوے نہ منے، جنھے قاتلاں تے مفروراں دے پیغام نہ منے، اوئے اج اوہ آپ ٹر کے بابری دے گھر چلا گیا اے۔ جواب دے کیوں؟ اوئے چھت دا تھم مریا، اج چھت ڈول کیوں پئی اے؟ اوہ تے جان نال توں کنا چھوٹا ہو گیا ایں۔ اوئے میں خالی ہتھ انہاں دی ہک دے سامنے کھلو کے اپنی تاریخ دسی اے۔ انہاں دی اکھاں چ اکھاں پا کے انہاں نوں انہاں دی اوقات وکھائی اے تے اعلان کر کے آیا کہ گجراں نال میچ پائے گا، اگلے جہان تک گولیاں دی گونج چھوڑے گا۔ پر اوہنے کیا کیا اے؟ اوہ رنگ باز کہہ کی سکدا اے؟ جنہاں بندیاں دی توں بے عزتی کیتی سی، انہاں نوں قتل کر کے میرے تے پیپر پا رہیا سی۔ پر یار، ہن توں وی ہتھ ہولا رکھیں پپو۔ اج دے بدمعاش بے حوصلے ہو گئے نیں۔ ہتھاں چ ہتھ پان والے لوک نہیں رہے۔ اوہ دور آ گیا اے کہ پیسے تے پولیس دے زور تے قتل کران والے بابری بن گئے نیں۔ او میرا تے اج وی کوئی نر اے۔ میں جمیا تے بےغیرتی بند، او جوان ہویا تے بدمعاشی بند۔ او پر میں لاہور دی کسے وی نکر وچ بےغیرتی تے بدمعاشی برداشت نہیں کرنی وڈیو۔ اوئے پتر، اوئے پتر، بابری یزید توں وڈا ظالم نہیں، پر امام حسین نے اوہدی فوج نوں ویکھدے تلوار نہیں سی کڈھ لئی۔ کئی دن انہاں نوں سمجھاؤندے رہے، جان دے رستے منگدے رہے تے انہاں اودوں تلوار بے نیام کیتی جدوں عزت نال جیون دے سارے رستے بند ہو۔ جدوں تک اوہ رستے کھلے نیں، توں وی اپنے بٹن بند رکھ پپو۔